koji potvrde koda, koji mi radimo. I obi mi je gli dur top te novia. Kaka me le o cerni kabato vecchia che alla harada me gira me re sei da na rishte i mugre. Alini alia kara bardai tole verta da ki da karmi via che ai vam di die. آپ انصاف نال نزاہیں پترائیں گے رنگ کربلا کو آئیں بی بی آلی ایک دھی آئیں جنو شام جکریا نال نفل آئے بسم اللہ کرا کوئی دیر لگ دیئے تو اڈے رومن تھے نسا میرا سیدہ نال کیڑا رشتہ رہ گئے چند دن قیام دے بعد پڑھے لکھے لوگ بیٹھیں چند دن قیام دے بعد میرے امام نے کی تین جنا تیاری ہر مستور نو آکھے جلو وطن تے دو تے ماں دے کول آ کھڑے میرا رت رون والے امام سر جک کر کے آلے اما وطن ور لے بسم اللہ مولا تیری دربار وچ ہور تاثیر عطا فرما وطن دا نام آئے اصغر دی ماں سر جا کے آدی کیڑا وطن کیڑا وطن آلے اما وطن مدینہ بی بی آدی میرا مدینے کون رہ گئے ہولے ہولے رو کے آدھے ہوں نیری ملنا جڑی بھی آدھے پھر آدھے نشانہ دے وطہ رکھ کے رو رو کے آدھے ہو سی اکبرہ بیڑ بھول گئی شاباش شاباش مرحبا دعا پہ مگرہ اللہ تیری علیہ دے بہنہ دے پردے سلامت رکھے رنیے آکھے اممہ جلدی کار تیاری کار بی بی آدھی تیرے آسرے تے والا آئیا میں وطن میں نہیں والا اے وطن اس تو زیادہ میں مختصر کر ہی نہیں سکتا آخری جملہ جائے جملے واسطے گا شروع کی تھی مدینے دیا بس دورا رومانا پر چاہ منا منا نا تا ویکھنا علی دی نو انو دھوپ دی ایک میں نو ویکھ کے اکھنا اینج کوئی نہ ہو جلے جی میں علی دی نو ہو جلے ایک تا دھوپ زیادہ ہے گرمی زیادہ ہے دھوپ دے بیٹھی میں نو علی دی عزت دی قسم ہے گزر گیا زمانہ مختار نو شاہین دی چون چون کے قاتل پہ امرین ہے ایک دن ابراہیم بن مالک اشتر آئے تے سامنے نگاہ پیس منحال منحال میرے چوتھے امام دے غلام دا رضوان بھائی مولا تیری نوکری قبول فرمائے اے روندو ہے آئے مختار آدھے کتھو پیان ہے منحال آدھے مدینہ محمد مختار آدھے کہے بھیجائی سید ساجدین بھیجائی منحال آدھے نہیں باکر انہوں بھیجے منحال آدھے نہیں زینب و کلثوم بھیجے منحال آدھے نہیں مختار آدھے وقت کہے بھیجے آدھے یہ میرے کلو پچھ نہیں تا تخت تو نہیں آ ہون جڑا بندہ ہون تو ہی نہیں ہون نام ہے تیری ہائی ندا میں مالک تو انہوں شفائے کلی ادا فرماوے تخت تو لے کے منحال دے گلی بائی پا کیا دے نبا کرن رم بھیجے نے سید ساجدین نے زینب و کلثوم بھیجے کہ بھیجے حول لے رو کیا دے مختار نروا دھپا دے بہر علی علی نور باب رو رو کے پیانی مختار تخت مل گئے یا جا دوڑی میرے اسکر دا قاتل صدقے صدقے اس کے رب دے جڑا ہائے نہ کرے اجا دوری میرے اسکر دا قاتل نے نہیں پکڑا منہ تے باتم کی تاس اکل بار کیا دے جی میں ہو دے شمر دے ہر بلو گھلنا ہو جو توری میں نو موت نہ آوے جدو توری میں شمر دے ہر بلو قتل نہ کرا یا شور بلند ہوئی مختار رو نہیں ہر بل پکڑا گئے ان صرف مختار نہیں رہے امیر مختار بلو تخت بیٹھا ہے جی میں ہر بلو گل جنسی پاک گھلنا ہے نا ہر تخت نہیں بیٹھا تخت نو چھوڑ کے زمین کے میرے پاس لے گئے ادھے قریب آکی میں کھپا ہاتھی دے گریبار اچھپائے مختار نے سجا ہاتھ بنا دی ادھے موت ہے تماجہ بات بے کیا دے کمینہ کیڑا جرمائی رباب دے چند جنہ دے بطری سال دے مارے نیو بگو روکے چپ کر گئی جنہ دے اٹھارہ سال دے مارے نیو بگو روکے چپ کر گئی کیڑا جرمائی رباب دے بچڑے دا نو دی ماں اچھا نہ تھڈا پوڑی اے بے کیا دے مختار مارتے بھاوے معاف کر لیکن میرے سامنے اسگر نو بچہ لیا آدھے کیوں نہ کہا دے جیڑا کم اسگر کی تیو اپاس ہی نہیں کر آدھے کیڑا کم اے بغیر
میرا گزر اکبر دے بابے کول ہویا اے میں ڈٹا ہی نکا جیا سر بلند کر کے اولے اولے رو گیا دے بابا ہاتھ بچ بابا میری ماں نوں گلے نہ دے او میری گردن چھوٹی آئی صدقے جنہاں رو وڈا وے تھلے بو کریے دی عبادت آئی میں پتر قربان کرا بھائی اکبر زندگی آئے زندگی ہوگی ذکر دی قسم ہے سر جدا کیتا سی لوہے دی تار وچ پرو کے آخری بیٹھ گھوڑے دی گردن نال لٹکا کے ابراہیم بن مالک اشتر تو ویکیا دے جلدی کر سارا مدینے لے آ اے آلے جی میں مارے ہی نہ منت کرے نہ سارا آپ لے آ مختارا دے کیوں آلے بھائی کہ منت کر مت اچھا تے باندی میں پتر قربان کروں میں پتر قربان کروں اور میں سر لے کے مختار مدینے آیا 72 دا ماتم دار خوبی تے بیٹھا رت پہ روندا ہے سر قدمے ہی سٹ گیا ہے آدے مولا سجاتا ہی ہے کون سید آدے میں بھیاواں دے قاتل نہ بول سکدا میرے امام اٹھے مختار دے ہاتھ جو کے مولا مویا نال کوئی مر نہیں گیا ماں نو آپ ٹھنڈا پانی بھی پی لے چھا تے بھی بہے سید آدھے تیرا پہلا سوال ہے پر ہے اوکھا میرے بہنا منت کرے نا دو قدم تے میرے امام کے قدم رک ہے مولا کیوں نے وہندے سید آدھے سوال اوکھا ہے تھوٹیاں میلا بنا کے ڈال لے علی انو علی انو نال لے کے میرے امام اس مقام تے آئے جتھا دو پبوں بھائی علی دی دیا دی سجاد میں بولا سید آدھے کار سوا علی دی دی عقل مار گیا دی بھر جائی جنہ بھیڑا دے پیو جی دے او والیا دے پیو جی دے او والو دی بھیراما دے تاک نہیں پاؤنے رو کیا دی جنہ دے پیو مار مجر بات بھیرا او ان زمانے دے تاک نہیں پاؤنے بی بی آدھی ایک دو نہیں میری قطار بھیراما دی کس گئی بی بی آدھی بھیرا مار مجر بات کرا دیا مالک بھر جائی بی بی آدھی کہہ دی مرضی کوئی جارے دے بھاوے آلے آلے جنابی بھی بولی اس ویلے سجاد اکل بار گیا دے اما ہن تو نہ بول آلے آلے قریب آ کے ہاتھ جوڑ گیا دے اما مختار آیا کھڑی منت پہ کرے دے مویا نال کوئی مار نہیں رہنا دھوپ تو ٹھنڈا پانی بھی پی تے چھا تے بھی گاؤ جنا کہ ٹھنڈا پانی بھی پی تے چھا تے بھی گاؤ سن سو علی دی روح طرف گئی پتر دے گالے بائی پا کے رو گیا دی ایک شرط تے دھوپ تو اٹھنی آ او توڑے زخم لگن زخمہ تے تو رات رکھیا دی او بند جا کر میں وانج بہا دیا چھات چھات صدقے کر لے ماتم جنا دے سینے لکھ لے نو ماتم لگن او اس لکھ یارے او علی دی دو مجبور ہوئی سجاد جنابے دینا بے آدھی آنا پہی حبار جنابے کل سون پہ بھائی رضوان دو قدم دوی آسمان دوے کیا دی اللہ زینب کو ہاتھ چھڑاوا حیاء نہیں آنا چھاتے بنیا وعدہ وفا نہیں آنا اللہ میری زندگی مگال ہے اجا جملے مکے نائن یا سر دیما زمین دو گری کل سون اکل بار گیا دی چھوڑ دے اصغر دی ماں مر گئی میں نے دیکھی آخری بیل ہو گئی میرے سے دی بیٹا زمین تے جھڑی یکل سون دی آواز آئیے سجاد پتہ کر ماں کے پیا دی لا محلن بی بی دے جناب کل سون روایت کرے دے میں جتھے میری بھنجائی دے چادر لال گنٹ آئی بی بی آدھی میں زمین تے بیٹھ کے گنٹ کھولی سن سو بی بی آدھی قیامت آوانیا بھائی بچارت سینا دی میں ڈٹھے گڑ کھولیا سردے پی کے لیا سریوں یا لکڑیا ایک پتر دا چولا چاہی بندی آئی آدھی آئی اسر آمان شاریا صدقے لا محلن قرصوبہ دی پتہ کا ماں کے پی آدھی زمین تے بیٹھے کل لائن تالی دنو پیا دیا ہی میں نہیں کبھر بناوے دھوپ دے بچنا او ہوئے کر بھر والے راتے ہیں گجو حشر توڑی او میری دید روے تیرے پیو دی مقتل
بابے دا لاڑا نہیں صدقے اللہ